دار کریں دی ہے کہ نبی ایک دفعہ اشارہ تھا کرے نبی سے ایک دفعہ میری طرف توجہ تھا کریں جانا یہ جڑا مدینہ پاک کے اندر ایک پہاڑ ہے نا جے کو جبل احد دا پہاڑ ہے یہ سارا پہاڑ پتھراں دا ہائی کہ آج بھی اے پتھر ہیں پہ مگر آقا کریم دی ذات پاک جلے مدینہ پاک گیا نا تے ول یہودیاں نبی سے دے دشمناں نبی سے دے منافقاں ول اے جڑے نبی دے نال سڑن والے انہاں نبی سے کو تانا چریتا مینا چریتا آکھن گا اڈو دے کو اوے آدن جڑا میرے کول لنگ آوے میں کو جنت چڑھے نا جڑا میرے کول لنگ آوے میں جنت دا مالک چ بڑے نا جڑا میرے کول آ ونجے میں پوری کائنات تے اولاد دا مالک چ بڑے نا اپنی چیز تے دیکھو اپنی حالت تے دیکھو کئی دیوارا تک گھراں چولہے نہیں بلدے مہمان جو آ ونجن وال کھڑے تھی دے جڑا میرے مہمان کو روٹی کھوے دی میں کو جنت دے سا اپنے گھر چولہا نہیں بلدا تے میاں دے گھراں جو مہمان کھڑوا دے جنت بیٹھے رہندے اے یہودیاں منافقاں جو یہ تانا